نیک بیٹے عطا فرما، سارے دلوں آمین کو بھی اللہ جنہوں کو پتر نہیں نیک پتر عطا فرما، بچیاں والے دے بچیاں کو اللہ پاک جو وقت نمازی بنا، اللہ جنہاں دیا بیٹیاں جوان نے مناسب رشتے مہیا فرما، الہ العالمین جنہاں دیا بہناں جوان نے عزت والے رشتے مہیا فرما، الہ العالمین بڑے پیارے بھائی عبد المنان صاحب کی والدہ اللہ اپنی رحمت دے انہیں علاج عطا فرما، اللہ اور بھی جتنے بیمار میں سے انتقام علاج عطا فرما، میرے بڑے قابل قدر خانو جان حاجی عبد الواحد صاحب بیمار میں اللہ اپنی رحمت دے نال شفا کامل عطا فرما، اے میرے اللہ زمزم پلا رج رج پلا اللہ مکے صدقے پلا مدینے صدقے پلا اللہ عدالتاں کچہریاں جیلاں اسپتالاں دے تکیاں تو نصیب فرما، اللہ اپنی رحمت دے نال انہاں تکیاں تو محفوظ فرما، اللہ رمضان آ رہے صحت عطا فرما، رمضان دے روزے نصیب فرما، راتاں دے قیام نصیب فرما، اللہ مسجداں نال تے اپنی ذات نال پکی پکی صلح کرن دی توفیق عطا فرما، اللہ ساڈے دلاں چوں فحاشی ختم فرما، ساڈیاں اکھاں چوں فحاشی ختم فرما، اللہ ساڈے دلاں تے ساڈیاں اکھاں نوں قرآن دے نور نال منور فرما، آئندہ خطبہ اللہ ہدایت دا ذریعہ بنا، مسجد دی محبت دا ذریعہ بنا، جس بندے نے 1 روپے تو لے کے جنہ بھی مسجد نال تعاون کیتا ہے دودھ پت مال جان اندر برکتاں فرما، میں دیکھ رہا کئی ساتھی بڑے دور دراز تو آئے نے اللہ انہاں دا آنا قبول فرما، اللہ ساڈے ملک دے حالات بہتر فرما، گھراں دے حالات بہتر فرما، کاروبار دے حالات بہتر فرما، اللہ تعالیٰ تہاڈی عزت اور جلالت اور کبریائی دا واسطہ مولا ساری زندگی کسی بندے دا محتاج نہ کری، سارے دلوں کے دعا کرو بھائی اللہ سانو معذوری کو بچائے، اللہ محتاجی کو بچائے، اللہ ایکسیڈنٹ کو بچائے، اللہ بڑے بول بولن کو محفوظ فرمائے، اللہ دے عزت دوے جوانی دوے غلبہ دوے تے اللہ آج سے تے انکساری بھی نصیب فرمائے، اللہ ساڈے بزرگاں دا سایہ ساڈے تے تدائر فرمائے، ساڈے بزرگاں دا سایہ ساڈے تے تدیر اللہ قائم دائم فرمائے، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار، اللہ فلسطین کو اللہ تعالیٰ غلبہ نصیب فرما، اسرائیل کا ستیہ ناش فرما، امریکہ رو بھی پالیسیاں اندر نکام فرما، بھائی صاحب نے اپنے والدین دیا کہ اللہ انہوں نے اپنی رحمت کا نزول فرما، اور بھی جنہاں نے دل دیاں نے خواہشاں نے اللہ اپنے فضل و کرم کے نال پوریاں فرما، اللہ سب نے اپنی رحمت کا نزول فرما، جہنم کو بچا کے اللہ تعالیٰ جنت نصیب فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ